میں اگلے سال یہ راگ دا مسئلہ بیان کیتا اج ول بیان کرے نا آقا خمینی دی زبان آقا ابو الحسن اصفہانی دی زبان راگ دا کیا حکم اس راگ نے اور اس لذت نے جدن تو یہ آئیے ساری قوم دے وچ قوم کو بد اعمال بنا چھوڑے اور بد عقیدہ بنا چھوڑے قوم دے کولو قرآن چھٹ گئے قوم دے کولو امام چھٹ گئے قوم دے کولو رسول چھٹ گئے حدیث چھٹ گئی بس عیاشی دا بازار گرم نام حسین دا تے کام کہندا میں عرض کرندا ہاں آقا خمینی مدد العالی لکھ دین تحریر الوسیلہ دے وچ اے مقاصد محرمہ دے وچ دوسری جلد دے وچ تحریر فرمیندے جتھاں غنا دا بیان آندا ہے غنا دے معنی معلوم جی غنا گاونا راگ گاونا ان کو گناہ سدے ویندے فرمائندے الغنا حرام اور نال سننا ہے الغنا حرام فعلہ وسماعہ واستماعہ والتکسب به غنا حرام کیویں حرام غنا دا کرنا حرام ان کو عمل دے وچ لے آونا حرام ان دا سناونا حرام ان دا سننا حرام ان دے نال کمائی کرنا حرام آئیے سمجھ سرکار علماء نے لکھی کتاباں موجود پئی ہیں کہیں کو اگر شک و شبہ ہوئے شیعہ میانی دور کوئی نہیں آ کے کتاباں ویکھ سکتے فرمایا الغنا حرام فعلہ وسماعہ واستماعہ والتکسب به غنا حرام ان دا عمل دے وچ لے آونا حرام ان دا سناونا حرام ان دا سننا حرام ان دے نال کمائی حرام اور پھر حرام کام جو ہے اس دے اتے امداد کرنا خداوند عالم دی ذات نے فرمایا ہے تعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان نیکی دے وچ ایک دوسرے دے نال تعاون کرو برائی دے وچ ہرگز تعاون نہ کرو برائی دے وچ تعاون نہ کرو ہن جیڑا فعل حرام ہے اون دے وچ تعاون کرنا حرام ہوئے یا حلال حرام اون دے وچ تعاون کرنا حرام ہن دسو غنا دی مجلس قائم کیتی ونجے گاون والے کو بلایا ونجے تے اون کو فیس پیش کیتی ونجے جتنی وہ منگے 1000 منگے 2 منگے 1.5 منگے 5 منگے 6000 منگے جتنی منگے جس سے اتنے سودا طے تھی ونجے ان کو وہ فیس دے کے تے وہ کام کراونا ہے تعاون ہو سی یا نہیں بہت بڑا تعاون بہت بڑا تعاون ہاں بھائیو حرام دوتے تعاون حرام اس تو بعد آقا خمینی نے مزید توضیح کی ہے آقا ابو الحسن نے یوں فرمایا غنا حرام ہے غنا حرام ہے بھی حرام ہے لیکن اگر غنا کو استعمال کرو کہیں ایسے امر دے وچ جس دے ذریعہ خدا دی عبادت کیتی ویندی ہے جتھاں جس شے دے وچ غنا کو استعمال کر رہے ہیں وہ ایسی شے ہوے جس نال خدا دی عبادت کیتی ویندی ہے تے انجام کیا ہوندا ہے عمومی غنا دی نسبت اس دا گناہ دوہرا ہوے عمومی جڑا زنا دا گناہ ہے اون دی نسبت اون دا گناہ دوہرا ہو ویندے مثالاں دتیاں کل اذان جویں اذان راگ دے وچ پڑھو جویں اذان راگ دے وچ پڑھو وقراءۃ القرآن جویں قرآن دی قرات راگ دے نال کرو والمسیح
جویں مسیح راگ دے وچ پڑھو ورنہ وہات اور اس قسم دے امور جنہاں نال خدا دی عبادت کیتی ویندی ہے جے اون دے وچ راگ لے آؤ تے اے عذاب دوہرا ہو گئی. اچھا سرکار عذاب پہلے یہ عذاب دوہرا ہو گیا تے وت پڑھن والے نے فقط راگ نہیں، اس نے جناب نام امام دے، لیکن جو کچھ اس نے سٹوری بنائی اپنے دماغ دے نال بنائی، دماغی ایک تمہید قائم کی تھی. حضرت علی اکبر کی شہادت مثلا یا حضرت علی اصغر کی شہادت یا جناب امام حسین السلام کی شہادت، دماغ دے وچ ایک اس نے اپنے ایک سٹوری بنا کے تمہیدی رنگ دی، پھر موقع با موقع اس دے اتے ڈوڑے لگائے اور مکالمے بنائے. شاہ نے ایویں آکھیا، بی بی نے ایویں فرمایا، شاہ نے ایویں آکھیا، بی بی دی آواز پہ آندی ہے، شاہ پہ آکھ دے، بی بی آکھیا کوئی نہیں، آکھیا کوئی نہیں. وہ امام دوتے بی بی دوتے بہتان لگا رہے اپنا تخیل بنا کے اور اگلا سمجھیں دے واقعی ایویں آ رہے، جھوٹ شامل ہو گیا، امام تے جھوٹ بجا گیا، راگ بھی نالے جھوٹ بھی نالے. ول جس ویلے کدائیں قصیدے دی نوبت ہوندی ہے یا اور بیان ہوندا ہے، ہن کل اتھے پہ ذکر ہوندا جے کئی صاحب نے بیان کیتا کہ آل رسول تو ویلے بھی موجود ہیں جے خدا کوئی نہ. آل رسول تو ویلے بھی موجود ہیں جس ویلے خدا کوئی نہ. کئی آکھیں جی خدا بھی نہ دا محتاج ہے، خدا کو خدا انہوں نے بنایا، خدا دی انہوں تو بغیر نہیں ملتی. کئی آکھن والے بھائی دعا انہوں کو منگو،